کسی اللہ والے نے اپنی زبان اے الفاظ ادا کیتے نے کتنے پیارے کہندا ساری دنیا ویکھدی پئی اے ساری دنیا ویکھدی پئی اے ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا رب دوزخ وچ نہیں سٹنا رب دوزخ وچ نہیں سٹنا جن لڑ سونے دا پڑھیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں گل پاگل میں دا ہار میاں گل پاگل میں دا ہار میاں اینو محبت نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا رب دوزخ وچ نہیں سٹنا جن لڑ نبی دا پڑھیا اللہ سانو لڑ سونے پاک مصطفیٰ دا پڑھن دی توفیق عطا فرمائے گل بڑی پیاری آگی ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے اور ساڈا مرشد سونا عربی ہے اودے ورگا ہورنا دردی ہے اودے ورگا ہورنا دردی ہے اور ساری دنیا مرشد پڑھ دیئے اسا مرشد چن کے پڑھیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے